کوئی بندہ سی زمیندار تے واہوا کاروباری بندہ سی۔ دو اوہدے دھیاں سن تے دو ہی پتر سن۔ ٹھیک ہے، کوئی تھوڑا جیہا ٹائم لنگھدا ہے تے جناب اوہکڑا بندہ ہے فوت ہو جاندا ہے۔ جس ٹائم فوت ہو جاندا ہے، کجھ دن لنگھدے نیں جناب تے اوہ چارے دھیاں پتر اک ڈنگ بہہ جاندے نیں تے آہندے نیں کہ ابے دی جیہڑی جائیداد ہے نا، اوہ اسی ونڈ لئیے۔ بہہ جاندے نیں۔ تے جان تہانوں پتہ ہے جیلے پیو ٹر جان، پچھوں ہر کوئی آپو اپنیاں مرضیاں کردا، ماں پیو جیلے ٹر ویندے نیں۔ تے بہہ کے تہانوں پتہ ہے مڑ نال ہی جس ٹائم جائیداد دا کوئی مسئلہ، کوئی رولا ونڈن ونڈان دا ہووے تے رولے تے لازمی پاؤندے نیں۔ رولا کوئی پاؤندا ہے تے جناب اوہ کیہڑے دو بھرا سی نا، اوہ پھٹ ویندے نیں، منو من ہو جاندے نیں۔ جائیداد تاں ونڈی گئی، اوہ اپنے راہیں ٹر پیا، اوہ اپنے راہیں، جائیداد ونڈی گئی۔ 25 سال جناب اس گل نوں گزر جاندے نیں تے انہاں دا بول چال اک واری گھٹ جاندا ہے، بول چال ختم ہو جاندے۔ ٹھیک ہے، وچ خوشیاں غمیاں آندیاں رہیاں، لیکن اوہ ملن منال کوئی نہ۔ جیہڑے جائیداداں دے رولے وچ وچھڑدے نیں، اوہ بڑے اوکھے ملدے نیں۔ اوہ یا جنازیاں تے ملدے نیں تے یا قبراں وچ جا کے سد ماردے نیں پچھوں۔ ایہہ انج دے پھٹن ہوندے نیں جیہڑے جائیداداں دے ہوندے نیں۔ اچھا خیر، 25 سال جناب اس گل نوں گزر جاندے نیں تے اچانک جیہڑا وڈا بھرا ہے نا، اوہ فوت ہو ویندا ہے، فوت ہو جاندا ہے۔ کسے بندے جناب جا کے سنیہا دتا اس نکے بھرا نوں کہ تیرا وڈا بھرا فوت ہو گیا۔ جس ٹائم جناب اوہنوں پتہ لگا، بھج وگا اوہ تے جناب۔ جیہڑا خون ہوندا ہے نا، خون، حلالی خون، ٹھیک، اوہ چھک ماردا ہے، کلیجہ باہر آ جاندا ہے اک واری ایہو جیہی گل سن کے۔ بھج وگا جناب، جا کے بھرا دی منجی نال لگ گیا تے رون لگ پیا کہ بھراوا، تے اینے عرصے بعد توں ملیا تے مینوں توں کس حالت تے ملیا، تینوں میں کیویں ویکھیا تے اج میرے نال گل وی نہیں کردا پیا توں۔ انج گلاں روندا ہی پیا ہوندا ہے تے اچانک اوہ بے ہوش ہو جاندا ہے۔ اتوں اوہ چاون والے جنازہ وی آ جاندے نیں بھئی ٹائم ہو گیا، تینوں لے جانا ہے، اسی ہن دفنانا ہے۔ اوہ بے ہوش جس ٹائم ہو جاندا ہے تے کجھ سیانے وچ بندے آہندے نیں کہ ریسکیو والے نوں فون کرو، تے کجھ سیانے بندے اوہدے کنیں جا کے آہندے نیں کہ اٹھ بہو، بھرا دا آخری دیدار کر لے، اسی اینوں لے جانا ہے، مڑ توں اس کول نوں آؤنا۔ تے ایندے وچ جناب اک سبق بڑا وڈا ملدا ہے یار۔ جائیداداں ایہہ ایتھے رہ جانیاں نیں، پیسہ جائیداد جنی وی ہے نا، ایہہ تہاڈی کوئی نہ اگاں نال جانی، اگاں کجھ وی نہیں جانا۔ ایتھے دنیا تے رہ کے جناب پیار محبت نال رہیا کرو یار۔ جیہڑا خون ہوندا ہے، خون بڑا شے ہوندا ہے۔ ایہہ ویکھو جی، اج کل دے تاں خون ہی سفید ہو گئے نیں، کوئی احساس ہی نہیں رہ گیا کسے دا۔ کوئی بس ایہہ ہے بھئی جائیداد یار سب کجھ دا۔ یار ایہہ کجھ وی نہیں، سب کجھ ایتھے رہ جانا ہے۔ ایہہ اج دی سٹوری دا سبق ایہہ تہانوں دتا ہے کہ یار جیہڑا بھیناں بھرا نیں نا، حلالی بھیناں بھرا، انہاں دی رت ہوندی تے چھک پوندی ہے اپنے آپ نوں۔ تے جنا چر رہو، کٹھیاں رہو۔ تے جیہڑے ہوندے نیں اک واری پھٹ جان، اک واری جیہڑے وتھ پے جاندی ہے نا، اوہ بڑے اوکھے ملدے نیں۔ ویکھو نا، کچ the glass ہووے نا، کچ دا کوئی وی گلاس ہے، اوہ تریڑ یا ترٹ جاوے نا، کدی اوہ کٹھے نہیں ہوئے۔ ہن جنے مرضیاں تسی الفیاں لاؤ، جنے مرضی تسی اوہدے نال کرو، لیکن کدی اوہ جڑے نہیں، وچ فیر وی لکیر رہ ہی جاندی۔ اج کل دے یا بھیناں بھراواں دے رشتے وی اس طرح دے ہوندے نیں، ٹھیک ہے، کچ دے گلاس وانگ، کچ ورگا۔ جلے ترٹدے نیں جناب، جنا مرضی تسی بن ڈھل لا لو، ایہہ کدی کٹھے نہیں ہوئے۔ تے یار کوشش ایہہ کیتا کرو یار، زندگی کیہڑے چار دن گزارو، ہس کھیڈ کے گزارو، ٹھیک ہے۔ تے گل پسند آئی ہووے تے لائک شیئر ضرور کریا تے دیو اجازت، اللہ حافظ۔